اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں مقرر ذیشان جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، رسم دنیا یہ ہے بچہ پیدا ہوندا او دا نام رکھیا جاندا ہے،
وقت دے نال نال عمر بڑھن دے نال نال والدین اپنے بچے دی تربیت دا آغاز کردے نے اور پھر کچھ عرصے دے بعد پتہ چلتا ہے یہ بچہ ذہین بڑا ہے، عقل مند بڑا ہے، سیانہ اور دانا بڑا ہے، سکول تو کالج تو یونیورسٹی، پھر جدید علوم و فنون عہدے چ مہارت حاصل کرنے واسطے بیرون ممالک دا سفر کردا ہے، پھر کوئی افسر بندا ہے، کوئی پروفیسر بندا ہے، یعنی وقت دے نال نال او دی پہچان ہوندی ہے معاشرے دے اندر آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرق اے وے کہ میرے محبوب اجے دنیا تے آئے نہیں، حضور اجے دنیا تے تشریف لے آئے نہیں، پیارے پیغمبر علیہ السلام دا تعارف رب نے آن تو پہلا کروا دیتا۔ پیارے پیغمبر علیہ السلام اجے دنیا تے تشریف لے آئے نہیں، اللہ ذوالجلال والاکرام نے حضور علیہ السلام دی آمد دیاں اطلاعاں، پیارے پیغمبر دی آمد دیاں خبراں پہلا ہی لوگاں تک پہنچا دیتیاں نے، کتے انبیاء علیہم السلام اونا دی زبانوں پیغمبر دی آمد دا لوگاں تک پیغام پہنچایا گیا، کتے پہلیاں کتاباں دے اندر، تورات اندر، انجیل اندر، زبور اندر پیارے پیغمبر علیہ السلام آپ دے چرچے، آپ دے تذکرے اللہ ذوالجلال والاکرام نے فرما دیتے نے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کریے۔ میرا اے دعویٰ ہے کہ حضور علیہ السلام دی ذات گرامی آپ دا رب العالمین نے تعارف کروایا اور آپ دا تذکرہ پہلیاں کتاباں دے اندر اور پہلے نبیاں دی زبان تو رب العالمین نے کروایا۔ آؤ قرآن دے الفاظ تے غور کریے۔ سیدنا جناب عیسیٰ علیہ السلام اپنی قوم نال ہم کلام نے گفتگو فرما رہے نے، خطاب فرما رہے نے، اور اللہ دے قرآن نے نقشہ کھچیا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو۔ وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔
جناب عیسیٰ علیہ السلام اپنی قوم دے سامنے گفتگو فرما رہے نے یا بنی اسرائیل، اے میری قوم بنی اسرائیل، انی رسول اللہ علیکم، میں تواڈے والا اللہ دا رسول بن کے آیا ہاں، مصدق لما بین یدی من التورات، اپنے تو پہلا آن والیاں کتاباں دی تصدیق کرن واسطے آیا، ومبشرا، تے میں توانوں ایک ایسے رسول دی خوشخبری سنان واسطے آیا، ایسے رسول دی بشارت دین واسطے آیا، یا اتی من بعدی، اور رسول آئے گا تے میرے تو بعد، اسمہ احمد، آئے گا تے میرے تو بعد او دا نام احمد ہوئے گا، قربان جاواں۔ اور پھر تھوڑا جا پیچھے چلے جائیے، اللہ ذوالجلال والاکرام دے بڑے پیارے نبی سیدنا جناب ابراہیم علیہ السلام اللہ دے گھر دی تعمیر نو مکمل فرمایا، اپنے مالک دے سامنے اپنا دامن پھیلایا، تے دعاواں ہور بھی کئی کیتیاں نے، تے ایک دعا فرماندے نے ربنا وبعث فیہم، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ دے پیارے خلیل علیہ السلام دعا فرماندے نے، کار اللہ سونیاں تواڈا بن چکا ہے، اے میرے پیارے خلیل ہن آندے کیو، ہن چاندے کیو۔ تے پہلی دعا اللہ دے پیارے خلیل علیہ السلام نے جیڑی فرمائی ہے، ربنا تقبل منا، وہ تسی تے اپنے والیوم کھول چھڑو، چلو دا اوتھے ہی رہن دیو، تو اڈے والیوم تے کھلن، ربنا تقبل منا، ربنا آج اصل گل تمام عبادات دا مڈ جیڑا او ہے اللہ دی دربار اندر قبول ہو جا، مسجد بنا لو، مدرسہ بنا لو، جلسہ کرا لو، کانفرنس کروا لو، اور انہاں ساریاں چیزاں دا فائدہ تد ہونا جے اللہ دے دربار وچ قبول ہو جان۔ جے کروڑاں ارباں روپیہ خرچ کر دیتا او دے دربار وچ قبول نہیں ہویا تے سمجھ لئی ایک رائی دے دانے برابر بھی لگان دا فائدہ نہیں، اور لاہوریا جے 1 روپیہ خرچ کیتا اللہ نے قبول فرما لیا تے سمجھ لئی بیڑا پار ہو جائے گا۔ گل آ جا کے قبولیت دیئے، اے نہ کدی رولا پایا کرو لے تو بہتا مسیح دا وڈا ٹھیکے دار ہے، اساں بھی تے مسیح تے پکھے لو آئے نے، اساں بھی مسیح تے قالین پائے نے، اساں بھی ایتھے آ کے ٹوٹیاں لو آئیاں نے، اساں بھی مسجد دے پمپ لو آیا، ساڈا کوئی حصہ نہیں، ساڈا کوئی حق نہیں۔ اوے ایتھے نہ حق جتا، حق اپنا جنت وچ جا کے منوا، ایتھے نہ اپنا حق جتا، ایتھے چپ کر رہیں گا، تیرے چپ کیتے ہیں رب جنت وچ محل بنا دیں گے۔ اس واسطے خلیل اللہ علیہ السلام دیا دعاواں دے الفاظ سامنے رکھو، اللہ دے نبی فرماندے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔
دعا کر دینے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمۃ لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ ایک اور تیسری دعا میرا دل کردا میں تانوں قرآن نہ اج بہتا سنائی جا، اللہ تو انو قرآن دا پیار نصیب فرما دے۔ ایک اور دعا کر دینے فرما دینے ربنا وابعث فیہم ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اے عرشاں والے ربا کار تیرا میں بنا دیتا ہے، آرڈر تو آڈا چلے ہے، کار سونیا اساں بنا دیتا ہے۔ اللہ ذوالجلال فرمان دے ہونگے اے میرے پیارے خلیل میں تو انو اپنا دوست آکھیا تے دوستی دے بھی کچھ تقاضے ہوندے نے لاہوریو، یک طرفہ دوستی نہیں چل دی، یک طرفہ محبت نہیں چل دی، حالانکہ اور رب العالمین نے ساڈا فرض حق اپنے مالک دے ہر حکم نو بجا لے آندا جائے، پر پھر بھی رب کائنات دے رب کسے نال بے انصافی کر دے۔ اللہ ذوالجلال فرمان دے ہونگے پیاریا میں تو انو اپنا دوست آکھیا تے دوستی دا معنی کی ہے کدی من لو تے کدی من لو تے کدی منوا لو۔ اے میرے پیارے خلیل میں آکھیا تساں باپ دیاں اکھاں وچ اکھاں پا کے کلمہ حق آکھیا، میرے کہن نال اپنی قوم دے سامنے کلمہ حق بیان کیتا، میرے آرڈر تے حکم نال وقت دے حکمرانہ دیاں اکھاں وچ اکھاں پا کے گل کیتے۔ اے میرے پیارے خلیل میری رضا دی خاطر آگ وچ چھال مارن تو بھی دریگ نہیں جے کیتا، میرے آرڈر تے حکم نال اپنے دودھ پیندے بچے نو جنوں مانگ مانگ کے لے آسی اس دودھ پیندے بچے نو او دی ماں سمیت جنگل بیابان وچ چھڑ کے آگا، میرے آرڈر تے حکم نال اپنے بیٹے دے گلے تے چھری بھی رکھ دیتی ہے۔ اے میرے پیارے ابراہیم سونیا اینیاں میریاں منیاں نی ہن تو مانگدا جا تے میں مندا جاواں گا، ہن تو مانگدا جا تے میں مندا جاواں گا۔ اے میرے خلیل جی پھر کی منگیا؟ اقتدار منگیا، دولت منگی ہے، مال منگیا، عہدہ منگیا، حکومت منگی ہے؟ فرمان نہیں، عرض کر دینے ربنا وابعث فیہم، اللہ انج کہہ لو اللہ کار میں بنا دیتا تے خطیب تو دے دے، کار میں تیرا بنا دیتا امام تے خطیب تو دے دے۔ اچھا پیاریا اے 10 خطیب مقامی چاہی دے کہ بیرونی چاہی دے؟ اللہ رسولم منہم منو خطیب مقامی چاہی دے، خطیب مقامی چاہی دا، باہروں آنے والے بندے نو حالات دا پتہ نہیں ہوندا، ایک کاموں کی تو آیا، ایک گجراں والے تو آیا، ایک شیہو پورے تو آیا، ایک کوئی تیسرے شہر چو، اللہ باہروں آنے والے نو حالات دا پتہ نہیں ہوندا، منو خطیب مقامی چاہی دا۔
مقامی بندہ حالات نو زیادہ سمجھدا وبعث فیہم رسولا منہم. میرا دعوی اللہ نے خلیل دیاں دعاواں نو رنگ لایا. اللہ فرماندے ہونگے ابراہیم پیارے جیڑا ہی رات تساں منگ لیا او تے میں اپنے خزانے وچ پیدا ہی اکو کیتا ہے. او تے میں اپنے خزانے وچ لال پیدا ہی اکو کیتا ہے. پر سونیا تو منگ لیا تے میں عطا فرما دیتا. میرے خلیل دیاں دعاواں دا نتیجہ بن کے جناب عیسیٰ دیاں بشارتاں دا رزلٹ بن کے اس گیا گزرے دور دے اندر میرے آقا علیہ السلام دنیا تے جلوہ گھر ہوئے جدو ہر پاسے شرک دے اندھیرے کفر دے اندھیرے خرافات دے اندھیرے بدعات دے اندھیرے اس گیا گزرے دور دے اندر اللہ نو انسانیت ترس آیا تے آمنہ دا لال کال دیتا ہے. اور کس انداز نال کس دور وچ کس انداز نال میرے آقا علیہ السلام تشریف لیا. بڑی پیاری گل صاحب دل کیتی ہے. فرماندے نے مکے چان چڑھیا جگ لو ہوئی. مکے چان چڑھیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا. راؤ پلیا جاندیا رایانو راؤ پلیا جاندیا رایانو او گلی باغ بہشت دکھان آیا. غوطے خان بحر ظلمات اندر غوطے خان بحر ظلمات اندر ہاتھ پھاڑ سونا بننے لان آیا. تے منو دیو مبارکاں آن لوگو منو دیو مبارکاں آن لوگو او میرے ستے نصیب جگان آیا. خان محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں تے اپنیاں رحمتاں دا نزول فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ اس کائنات فانی تے ان تشریف لے آن لگے نے. پہلیاں کتاباں چے تذکرہ مصطفیٰ دا پہلے نبیاں دیاں زباناں تو تذکرہ میرے مصطفیٰ دا اور کنہ حالات وچ آقا آئے قرآن کا رہا. اللہ فرمان دینے ہو والذی باعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہم ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. او رب العالمین کہ جس نے ان پڑھاں دے اندر امیاں دے اندر ان پڑھاں دے اندر آمینہ دا در یتیم پیج دیتا ہے. والذی باعث فی الامیین
ان پڑھاں دے اندر کائنات دے امام تشریف لے آئے نے مکے دے ان پڑھاں تے جاہلاں نو پتہ نہیں اپنے رشتیاں دی ہن پہچان نہیں رہ گئے عقل تو ایڈے بیچارے مجبور ہو گئے نے عقائد تے نظریات ایڈے گر گئے نے او کعبۃ اللہ علم دی انی جہالت تے کمی ہے علم دی کمی دی وجہ تو او کعبۃ اللہ کہ جس کعبۃ اللہ دے اندر اپنے رب دے سامنے سر چکانا سے جس کعبۃ اللہ دے اندر ایک اللہ دے سامنے جبین نیاز رکھنی سے اینا بد نصیبہ نے اسی کعبۃ اللہ دے اندر 360 بت اللہ دے علاوہ رکھے نے کوئی ہنیریاں چلان والا کوئی بیٹیاں دینے والا کوئی بیٹے عطا کرنے والا کوئی نفع دینے والا کوئی نقصان پہنچانے والا کوئی تیاں دینے والا کوئی پتر عطا کرنے والا ایک رب دا در چھڑ کے اور ایک گل لاہوریو سمجھ لو جدو ایک در تو بندہ اپنا سر اٹھا لے پھر اے سر در در جوگا ہو جاندہ ایک در تو اپنے خالق دے در تو اگر بندہ اپنا سر اٹھا لے پھر یہ سر جیڑا در در تے چکن لگ پیندا اللہ اللہ اور سونیاں کدی غور کر کلا بے کے اللہ ذوالجلال نے تیری اس پیشانی نو کنا منصب عطا فرمایا اللہ نے تیری پیشانی نو کنا مرتبہ عطا فرمایا اللہ ذوالجلال دا اعلان خلق تو بیدیا خلق تو بیدیا اللہ ذوالجلال نے انسان سونیا تینو اپنے ہاتھ نال بنایا اپنے ہاتھ نال تیار فرمایا اور میں کہا کرنا وا جانور کڈا بھی مہنگا ہوئے گائے بچڑا ویڑا اونٹ کتنا بھی قیمتی ہوئے بکرا چھترا دمبا لیلا کڈا بھی مہنگا ہوئے کڈا بھی سونا ہوئے جدوں او دے سامنے چارہ لے آکے پاؤ گے اپنا سر چارے دے سامنے چکا کے کھائے گا کھرلی وچ منہ پا کے کھائے گا اور تینو رب نے 2 ہاتھ عطا فرمائے نے فرمایا کھانا آلہ ہوئے تے تانبے مرغے چرگے بٹیرے ہو تے تانبے نمک مرچ نہ روٹی کھانی ہوئے تے تانبے میں تینو ہاتھ دے دیتے نے اوہ لکمہ توڑ کے اپنے منہ وچ پالا اللہ سونے گل کیے فرمایا میں تیری پیشانی نو او عظمت عطا فرمائیے کہ تیری پیشانی ہن روٹی اگے چکے تے میں رب نو وارا نہیں کھاندی اور میں ایک گال رب دا واسطہ دے کے کہنا چاہنا اور جیڑے رب نو تیرا سر روٹی اگے چکنا گوارا نہیں وہ تیرا سر قبر اگے چکنا کیویں گوارا کر لائے ایڈی عظیم پیشانی اللہ نے تینو عطا فرمائیے دعا کرو اللہ دی قدر کرن دی بھی توفیق عطا فرما دے آمینہ دے لال علیہ السلام دی آمد تو پہلا حالات انج دے بن چکے نے ایسا ان پڑھ تے جاہل قوم دے اندر اللہ نے اپنا آخری نبی مبعوث فرمایا محبوب خدا دنیا تے تشریف لے آئے نے لوگ جس دور دے اندر در بدر اپنے سر نو چکا رہے اور حالات کیسے نے لوکی پوج دے سن پہ قبرانو نالے حجرانو نالے شجرانو لوکی پوج دے سن پہ قبرانو کدی حجرانو کدی شجرانو اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا
اونا در در دے پجاریاں نو ایک در تے سونا چکانا آیا کائنات دا بن کے امام آیا اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی آج جیڑیاں بہتیاں پھنیاں بڑیاں پھر دیاں اسلام نے پورے حق نہیں دیتے اسلام نے زیادتی کر دیتی ہے لو جناب اسلام نے ظلم کر دیتا اور جیڑی عزت تے عظمت اسلام نے عورت نو عطا کیتی ہے کائنات وچ کوئی دوسرا مذہب کر سکے ہی نہیں بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں سانو برابری دے حق چاہیے دینے برابری دے کسے دور چ نا اے مطالبہ بڑا عروج تے سی کوئی بیبیاں پنڈو لنگیاں وڈیرے بزرگ ایک مجھ حالانتے جوئی تے ایک سنڈا حالانتے جویا مولانا ابو بکر صدیق صاحب ماشاءاللہ حضرت باجوہ صاحب نے شیخ فیاض صاحب نے مولانا اللہ سارے دی حاضری قبول فرمائے بزرگانو بہتا پتا ہے تجربہ انہوں ماشاءاللہ پنڈا دے رہن آلے لوگ انہاں ایک مجھ حالانتے جوئی تے ایک سنڈا حالانتے جو انہاں بابا جی ہون تک یہی سندے ویندے آئے ہیں وہی لوگ سنڈے بیل حالانتے جوندے نے تے تسا نال مجھ نو بھی جویا وہ کہنے لگے پتر انہوں برابری دے حق دین دے آواں انہوں برابری دے حق دین دے آواں بیڑا غرق تے تاد ہویا کہ ایسا اسلام تو اپنا رخ پھیرے ہیں سانو تعلیمات اسلامی دا پتا نہیں اور مغرب دے غلط پر آپے گنڈے نو اپنے تے اثر انداز کر کے ساڑیاں بیبیاں مسلمان کہلان والیاں اور جنہ دے متعلق کیا جا سکتا ہے کہ یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود اللہ سانو پکا سچا مسلمان بنا چاہے بچیاں روندیاں تے کرلاندیاں نو اینا حالات وچ میرے مصطفیٰ تشریف لے آئے بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مظلوماں لئی اونا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا اور کون مصطفیٰ دنیا تے تشریف لے آئے جدے حسن تے رب وی ناز کرے ہے مسئلہ کیا لے حدیث جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے جدے حسن تے رب وی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پا رب کولو لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا کون جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب اجے دنیا تے تشریف نہیں لے آئے آپ دا تذکرہ پہلیاں کتاباں دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا ذکر خیر پہلے نبیاں دیاں زباناں تو اللہ ذوالجلال والاکرام نے کروایا آؤ ذرا غور کریے ایک دن میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام آپ نا ایک کلیسے دے اندر تشریف لے گا واز خطاب اور نبی دی کوشش تے خواہش سی یا اللہ کوئی بندہ جہنم دا بالن نہ بنے اللہ انہوں جنت دا حقدار بنا دے حضور اندر تشریف لے گا نا تے انہ دے وڈیرے مولوی
आम लफज पहचान समझ आ जाती। वो अपनी किताब पढ़ता सी पिया, हुजूर अलैहिस्सलाम गया ना, वो चुप। हुजूर फरमाते ने पढ़ता नहीं हो, चुप, पढ़ता नहीं हो, चुप। ओ नुकरे एक वडेरा जे आदमी बैठा, लत्तां गोडियां तो मासूर है, ते पता की आंदा आंदा अगे पढ़े किंज अगे आखिरी नबी मुहम्मद दा जिक्र है सल्लल्लाहु अलैहि वसल्लम। अगे बढ़िया ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नो खबर दी दसिया, जनाब ये पढ़े कि अगे तुहाडा तज़किरा मौजूद है ते नाल मेरे पाक पैगंबर दा कलमा पढ़दा ते नबी दा ताबेदार बन जांदा है। प्यारे पैगंबर अलैहिस्सलाम दा गुलाम नबी दा जानिसार बन जांदा है। अल्लाह मैं तेरे पाक पैगंबर दी अजमत तो कुर्बान जावा। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम आप दे सहाबा, हुजूर दे खादम, आप दे जानिसार, आप दे ताबेदार, अपने ते ताबेदार है ही ने, अपने ते प्यार करने वाले है ही ने, अपने ते मुहब्बत करने वाले है ही ने। एक यहूदी नौजवान बच्चा हुजूर नाल बड़ा ही प्यार करता, बड़ी मुहब्बत रखता और बड़ी अकीदत रखता। और बाज़ औकात ऐसा हुंदा, बाज़ दफा ना अपनी जमात दा, ना अपना वाकिफ, ना अपना रिश्तेदार, ना अपने मसलक दा, ना अपनी तंजीम दा कोई ताल्लुक वास्ता नहीं हुंदा, लेकिन वो बड़ा प्यार करते ने, बड़ी मुहब्बत रखते ने, उलमा नाल बड़ी अकीदत रखते ने, ते कई अपने वड्डन जोगे सलाम लेना गवारा नहीं करते। तबीयत होंदियां ने वखरियां वखरियां, भाजपा साहब तबीयत होंदियां ने वखरियां वखरियां, कई अपने भी नहीं हुंदे ते प्यार मुहब्बत दी हद कर देंदे ने, कई अपने हो के अख बचा के कोलों लंघ जाते ने। ये नौजवान है यहूदी है, कलमा नहीं हुजूर दा पढ़े अलैहिस्सलाम, लेकिन हुजूर नाल अकीदत बड़ी है, प्यार बड़ा, मुहब्बत बड़ी है। एक दिन मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, सहाबियों ओ नौजवान नजर नहीं आ रहा, सोने पता कर लेने, पता करवाया, आका वो ते बड़ा सख्त बीमार है, वो ते इंज मालूम हुंदा शायद जिंदगी वफा ना कर सके। ते मेरे आका फरमाते ने जे बीमार है ते चलो ओदी खबर ही ले आइए, चलो ओदी बीमार पुरसी कर आइए, चलो ओदी इयादत करके आइए। साढ़े वाला हाल को थोड़ा, उन्हें है फलाना बीमार है, उन्हें है खसमा नू खाए मरण दो सू, वो को साडे ग्रुप दा, वो को साडी जमात दा, वो को साडे अकीदे दा, वो को साडी तंजीम दा, इस वास्ते सानू की जरूरत है। पर आमिना दे लाल अलैहिस्सलाम दा फरमाने गिरामी सुन लो, आप दा फरमाने गिरामी है, जेड़ा मुसलमान बंदा अपने किसे मुसलमान भाई दी बीमार पुरसी करन जांदा, इयादत करन वास्ते जांदा, सुबह वेले जांदा, ए बीमार पुरसी करके आ जांदा, सारा दिन 70,000 फरिश्ते एदे वास्ते दुआवां करते रहंदे ने। सारा दिन 70,000 फरिश्ते एदे वास्ते दुआवां करते रहंदे ने। लेकिन अगली गल भी जे नीयत साफ होनी चाहिए। नीयत ये ना होवे भाई ये महल्ले का चौधरी है वडेरा ते जे बच पिया ते जे बच गया ते उलामा बन जाए, फलाना पता लैन ही नहीं आया, उलामा उलामा लान, ऐ ना नीयत होवे। या ये होवे कि सामी वावा भारी है, इलाके च रोब शोब भी है, 4 टके भी ये को है, ते चलो किसी बंदे नूं काम पै ही जाता है, कोई पैसों की लोड़ पै जाती, ऊंज ना देवे उधारे ही 4 टके दे छड़े। इस वास्ते मुंह मुलाजा रखना चाहिए, ताल्लक वास्ता रख। आ ना नीयत होवे, नीयत होवे कि मैं अपने रब नूं राजी करना है,
گل تے سونے نیتاں تے آ کے مکنی ہے. نیت اے ہووے کہ میں اپنے رب نو راضی کرنا ہے تو رب نو راضی کرن واسطے جائیں گا, باقی مسئلے میرا رب آپ ہی حل فرما دے گا. تو نیت چنگی لے کے جا, اللہ ساڑیاں نیتاں صاف فرما دے وے. آمینہ دے لال علیہ السلام فرمان دینے اگر کوئی بندہ شام ویلے جا کے اپنے بھائی دی بیمار پرسی کر دا, تیمارداری جا کے کر دا, آقا علیہ السلام نے فرمایا ساری رات 70,000 ملائکہ او دے واسطے رب کولوں دعاواں کر دے رہندے نے. آپ فرما دے نے چلو پتہ لے انہیں خبر لے آئیے, عیادت کر آئیے, بیمار پرسی ہو جائے گی. ساتھیاں نو نال لیا, میرے محبوب تشریف لے گیا, دروازہ کھٹکھٹایا, اجازت ملی, اندر تشریف لے گیا. ویکھیا اے دا باپ اپنی کتاب دی تلاوت کر دائے پیا, جویں ساڈے نہیں اج کل ماحول بابے اور دی جان بڑی اوکھی ہوئی ہے, سدو مولوی انہوں سورت یاسین پڑھن. اساں یاسین مردے بلٹی کرنا واسطے رکھی, جگہ بدل لئیے. جیڑی جگہ پڑھن والی ہے وے اتھے پڑھ دے نہیں. نبی علیہ السلام دا حکم کی ہے, آپ فرمان دینے لکنو موتاکم لا الہ الا اللہ. آپ فرمان دینے جدو بندہ فوت ہون لگے او دے قریب اندازہ ہو جاندہ, پتہ لگ جاندہ, او دے قریب جا کے اینی کو اچھی آواز نال کلمہ پڑھو تاکہ او دے کنہ تک بھی آواز پہنچے. انہوں نہ آکھو کلمہ پڑھ, کیوں؟ اینی تکلیف ہوندی ہے جدو جان نکل دی ہے. اللہ اللہ منو یاد آیا ایک صحابی رسول صلی اللہ علیہ وسلم دنیا تو جان لگے نا تے انج بیٹا لاگے بیٹھا آندہ ابا جی انج معلوم ہوندہ زندگی دا سفر مکا رہے ہو, ابا جی موت دیاں سختیاں دے بارے کچھ بیان فرما دیو. فرمان لگے بیٹا اے بیان کرنے والی شے ہی نہیں, سادہ جی گال انج سمجھ لے کہ جی میں آسمان سارے ٹوٹ کے میرے سینے تے ڈگ پیانے, جی میں پہاڑ ٹوٹ کے میرے سینے تے ڈگ پیانے. انج معلوم ہوندہ جی میں سوئی دے نکے وچوں منو گزاریا جا رہا. اے کیفیت یار کدی کلے بے کے سوچئے جے آمینہ دے لال علیہ السلام دے غلامان دی حالت اے وے تے ساڑھے جیسے گناہگاران دی کیفیت کی ہوئے گی. دعا کرے کر اللہ ساڑھے سارے آنتے اپنیاں رحمتاں فرما دے وے, اللہ موت ویلے کلمہ نصیب فرما دے. میرے پاک پیغمبر علیہ السلام آپ اے دے قریب تشریف لاگا تے حضور علیہ السلام فرمان دے نے این چند لمحے چند ثانیے خاموش ہو کے نا آپ فرما دے نے بھی سچ دسی آجڑی کتاب اپنی پڑھنا پیا اس کتاب وچ کتے میرا ذکر بھی ہے وے کہ نہیں. اگے مولانا عمر صدیق صاحب حضور علیہ السلام دی امانت دیانت دا تذکرہ فرما رہے سن نا, گل تے ساری دیانت دیئے امانت دیئے, دشمن بھی ہوئے تے بندے نو گل کرن لگیا 1000 بار سوچنا چاہیے دا میں او دے بارے گل کیڑی کرن لگا. میں آقا علیہ السلام دی عظمت تو قربان جا. آپ فرما دے نے صحیح دسی سچ دسی تیری اس کتاب اندر کتے میرا ذکر بھی ہے ہوئے کہ نہیں. یہودی سی نا تے بڑی ڈھڈائی نہ کہنے لگا او جناب ساڑھی کتاب ہے تہاڈا ذکر کتھوں آ جانا ہے, ساڑھی کتاب وچ تہاڈا ذکر کوئی نہیں. میرے آقا خاموش نے او نوجوان موت و حیات دی کشمکش دے اندر مبتلا اپنی زندگی دا
سفر مکاندا ہے پیا انہیں اپنے جسم دیاں ساریاں توانائیاں اکٹھیاں کیتیاں اپنے جسم دیاں ساریاں طاقتاں مجتمع کیتیاں اکھاں کھولیاں تے اکھاں آمنہ دے در یتیم دے چہرہ انور تے فٹ کر دیتیاں نے واہ قسمتاں والے ہو نصیباں والے ہو عمل تھوڑا ہے تے اجر اللہ نے بہتا عطا فرما دیتا ہے محنت تھوڑی ہے اللہ نے اس محنت تھوڑی نو اینا رنگ لایا اللہ ذوالجلال نے بہشت برین دا وارث تے مالک بنا دیتا ہے انہیں اپنی اکھاں کھولیاں آقا علیہ السلام دے چہرہ انور تے گڑ دیتیاں نے اور عرض کردائے اے محمد علیہ السلام میرا باپ غلط کہہ رہا ہے میرا باپ غلط بیانی کردہ پیا ساڑی کتاب وچ تواڈا ذکر موجود ہے میرا باپ غلط کہہ رہے ہیں ساڑی کتاب اندر تواڈا تذکرہ موجود ہے آمنہ دلال علیہ السلام نے موقع تو فائدہ اٹھایا موقع نو غنیمت جانیا آپ فرماندے نے یا غلام قل لا الہ الا اللہ اوہ کاکا اوہ پترا اوہ بیٹے آم جے تینوں پتہ لگی گیا ہے کہ میں اللہ دا رسول ہوں پھر اللہ دی وحدانیت دی گواہی دے کہ میں اللہ دا رسول ہوں اس نوجوان نے نا اس حالت دے اندر اپنے باپ نال اکھاں وچ مشورہ کیتا اکھاں وچ باپ کولوں پوچھ دا کی کراں تے باپ آندا آتے ابو القاسم سبحان اللہ آتے ابو القاسم اوہ پترا جی میں آندے نی اویں من لے بیٹے آجی میں آندے نہیں اویں من لام بلکہ میں تے کہا کرنا وان اے آندہ ہوئے گا میرے آؤ بیٹے آؤ جی میں آندے نہیں ایویں من لائے انج دیاں ہستیاں آئیاں نو خالی نہیں موڑی دا انج دے پراؤنیاں آیا نو خالی نہیں موڑی دا جی میں آندے نہیں اومی من لیا دے نوجوان زبان تو پڑھ دے اشہد اللہ الہ پڑھ لو لا الہ اوہ مرنے پہ آپ پڑھن دیا تو اڑے گا جیوں دے جی نہیں پڑھیا جاندہ لا الہ آمنہ دلال علیہ السلام دا کلمہ پڑھ دا تے میرے پیغمبر دا غلام بن جاندہ اور یار کڈی خوش نصیبی دی بات کڈی قسمت دی گل ادھروں کلمے دے حرف پورے ہو گئے ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو گئیاں نے محنت تھوڑی ہے اجر بہت آئے اجے نمازاں بھی کوئی نہیں پڑھیاں گرمیاں دے روزے بھی کوئی نہیں رکھے ٹھنڈیاں پانیاں نال وضو کر کے تہجداں بھی کوئی نہیں پڑھیاں اجے ہسپتال کوئی نہیں بنوائے اجے ڈسپینسریاں کوئی نہیں بنوائیاں اجے ماڑیاں تے غریباں دیاں خدمتاں کوئی نہیں کیتیاں اجے یتیماں تے بے وگان دا سہارا بھی کوئی نہیں بنیا ادھروں کلمے دے حرف پورے ہوئے ادھروں اللہ نے جان نکال لئیے زندگی دیاں ساواں پوریاں ہو گئیاں آمنہ دلال کرو نکلے آسمانہ وال نگاہاں اٹھائیاں آپ فرمان دینے الحمدللہ الذی الحمدللہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جن نے اس نوجوان نو جہنم دی آگ تو بچا لیا ہے
یعنی پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا تذکرہ پہلے نبیاں دیاں زباناں تو رب العالمین نے کروایا، اور میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر تورات اندر، انجیل اندر، زبور اندر، یعنی حضور اجے دنیا تے آئے نہیں، آپ دی آمد دے چرچے تے تذکرے میرے محبوب دی آمد تو بھی پہلا ہو رہا نے۔ جس نبی نو اللہ نے اے منصب تے مقام تے مرتبہ عطا فرمایا، ایسے عظیم نبی دا اللہ سانو سارے آنو سچا تابعدار بنائے اور قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔ جزاکم اللہ خیرا، ماشاءاللہ، لا قوت الا باللہ۔ ماشاءاللہ اپنے خیالات دا اظہار فرما رہے سن مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔